السلام علیکم جی۔ اچھا جی، امید ہے کہ سارے بھائی ٹھیک ہون گے۔ اور ٹرک والی ویڈیو، پیج نمبر ہے 89، 89۔ تے جیہڑے سٹوڈنٹ پہلی دفعہ ایس چینل توں ویڈیو دیکھ رہے نیں کہ ایہہ جیہڑی ویڈیو ہے ٹرک والی ہے، اور پچھے اسی جیہڑی پتینتے بی the theory the course ہے اوہ سارا اپلوڈ کیتے ہے، اوتھوں جا کے تسی اپنی تیاری فری کر سکدے ہو، ٹھیک ہے۔ صرف ویڈیو نہیں ویکھنی ہوندی، ایپلیکیشن ہے ویب پتینتے، اوہ گوگل تے تساں ڈاؤن لوڈ کرنی ہے، ٹھیک ہے۔ جیہڑا اینڈرائیڈ فون ہے اوہدے وچ ڈاؤن لوڈ ہو جائے گی، جیہڑا آئی فون ہے اوہدے وچ آن لائن چلے گی، ٹھیک ہے۔ تیاری جیہڑی پڑھنا ہوندا ہے تساں اوتھوں پڑھنا ہے، ٹھیک ہے۔ چلو جی، اچھا جی، 89 نمبر پیج ہے تے ایتھے پہلے سوال دے وچ لفظ آیا ہے sorpassare a destra، ٹھیک ہے، ایہہ لائن دے تھلے sorpassare a destra، ایہہ جیہڑا وے sempre falso تے دو واری vero آؤندا ہے، ٹھیک ہے۔ ہن ایتھے اک vero چ آیا ہے، اک آؤندا ہے salita نال اور اک آؤندا ہے spazio نال، ٹھیک ہے جی۔ ایہہ نشانی sorpassare a destra، ٹھیک ہے۔ اک آؤندا ہے spazio نال، ایہہ ویکھو ایتھے vero آ گیا spazio نال، تے دوسرا آؤندا ہے salita نال، ٹھیک ہے جی۔ جیہڑیاں نشانیاں نیں، ایہہ پیج نمبر لکھ لینا ضرور، جدوں تسی پڑھو گے اودوں تہاڈے واسطے آسانی رہوے گی، ٹھیک ہے۔ اچھا جی، اگے آ گیا دوسرے سوال۔ دوسرے سوال دے وچ لفظ آیا ہے incontrare۔ Sorry, نہیں، incontrare نہیں، میں غلط لکھیا سی، intralciare وے، ٹھیک ہے۔ Intralciare مطلب رکاوٹ، اور ایہہ جیہڑا وے sempre vero تے زیرو falso۔ جیہڑے سوال دے وچ intralciare آ جاوے، اوہ سوال تساں vero کر دینا، ٹھیک ہے۔ اچھا جی، اگے چوتھے سوال دے وچ لفظ آیا ہے eventuali۔ ایہہ اگے لسٹ وچ وی آیا وے، کافی دوستاں نوں پتہ وی ہونا ہے کہ eventuali جیہڑا ہے sempre vero تے چار واری falso ہوندا ہے۔ Falso کیہدے کیہدے نال ہے؟ نہیں جی، پنج واری falso ہوندا ہے، ٹھیک ہے۔ پنج واری falso ہے۔ Falso کیہدے کیہدے نال ہے؟ اک واری togliere، scendere، dovuti، pagare تے پنجواں ہوندا ہے regolato نال۔ Regolato۔ Eventuali sempre vero، پنج falso۔ Togliere، scendere، dovuti، pagare تے regolato نال۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، فیر پنجویں سوال دے وچ لفظ آیا ہے diminuzione۔ Diminuzione مطلب کم، گھٹ، تھوڑا۔ ایہہ جیہڑا وے sempre vero تے زیرو falso۔ جیہڑے سوال دے وچ diminuzione آ جاوے، ایہہ سوال تساں vero کر دینا ہے، ٹھیک ہے۔ ایہہ وی ہو گیا جی۔ فیر جی نویں سوال دے وچ لفظ آیا ہے sopra۔ Sopra مطلب اُتے، ٹھیک ہے۔ اچھا، اُتے اک جیہڑا آیا سی نا sorpassare a destra، ٹھیک ہے، ایہہ پہلے سوال وچ وی آیا ہے تے فیر تیسرے سوال وچ وی آیا وے، ٹھیک ہے، ایہہ جیہڑا وے۔ اچھا جی، نویں سوال دے وچ لفظ آ گیا ہے sopra۔ ایہہ اگے وی لکھوایا ہے، sopra جیہڑا ہے sempre falso تے تن واری vero آؤندا ہے۔ Vero کیہدے کیہدے نال جی؟ اک آؤندا ہے pozzanghere، pozzanghere، ٹھیک ہے جی، ایہہ e ہے، تھوڑا گندا ہی لکھنا ہوندا ہے۔ Pozzanghere، freccia، تے pedonali نال۔ ٹھیک ہے جی۔ Sopra sempre falso، تن vero، pozzanghere، freccia اور pedonali نال۔ ٹھیک ہے جی، ایہہ وی ہو گیا۔ اگے جی 90 نمبر پیج۔ ٹھیک ہے جی، ایتھے ایہدے وچ نشانیاں گھٹ ہی نیں۔ ایہدے وچ ستویں سوال دے وچ لفظ آیا ہے viale pedonale، کٹھا۔ ٹھیک ہے، جس طرح کٹھا لکھیا ہے، viale pedonale جیہڑا ہے، sempre vero تے دو جیہڑے نیں falso نیں۔ ٹھیک ہے، falso کیہدے کیہدے نال؟ ہن ایتھے اک falso آ گیا، اک آؤندا ہے preannuncia نال، ایہہ ویکھو آ گیا۔ ٹھیک ہے، تے دوسرا آؤندا ہے figura نال۔ ٹھیک ہے جی، viale pedonale sempre vero، دو falso، اک preannuncia نال ایہہ آ گیا تے دوسرا ہوندا ہے figura نال۔ اگے جی نویں سوال دے وچ لفظ آیا ہے spazio sufficiente، ایہہ جس طرح کٹھا آیا ہے، ایہہ یاد رکھنا ہے کٹھا۔ Spazio sufficiente، ایہہ جیہڑا وے sempre falso تے اک واری vero آؤندا ہے۔ Vero کیہدے نال ہے جی؟ Anche نال۔ Anche، ٹھیک ہے۔ Spazio sufficiente sempre falso، اک vero anche نال۔ اچھا جی، اگے 91 نمبر پیج۔ 91 نمبر پیج تے جی دوسرے سوال دے وچ لفظ آ گیا ہے pronti، ٹھیک ہے، یا essere pronti کہہ سکدے ہو، ایہہ وی لا لو، ٹھیک ہے۔ اچھا جی، ایہہ جیہڑا وے sempre vero تے تن واری falso ہے۔ Falso کیہدے نال جی؟ لفظ دو ہی نیں، دو واری falso آ جاندا ہے caso نال تے اک واری falso ہوندا ہے spazio نال۔ ٹھیک ہے جی، essere pronti sempre vero، تن falso، دو واری caso نال اور اک واری spazio نال۔ ٹھیک ہے جی، فیر اگے تیسرے سوال دے وچ لفظ آیا ہے tamponare۔ Tamponare دا مطلب ایتھے ٹکرانا، جس طرح ٹکر لگدی ہے، ٹھیک ہے۔ ایہہ جیہڑا وے sempre vero تے زیرو falso، جیہڑے سوال دے وچ tamponare آ جاوے، اوہ سوال تساں vero کر دینا ہے۔ ٹھیک ہے جی۔ فیر آ گیا چوتھا سوال۔ چوتھے سوال دے وچ sopra فیر آ گیا ہے۔ Sopra دسیا سی کہ sempre vero تے، سوری، sempre falso تے تن واری vero ہوندا ہے۔ ٹھیک ہے۔ Posangueri, freccia pedonali، تے ایتھے کی آ گیا؟ ایتھے آ گیا pedonali۔ Sopra sempre falso، تن vero، posangueri، freccia اور pedonali نال ایتھے جیہڑا ہے pedonali آ گیا۔ ٹھیک ہے جی، ایہہ ہو گیا۔ فیر جی پنجویں سوال دے وچ لفظ آیا ہے apposite۔ Apposite مطلب خاص، apposite strisce وی خاص لائناں، ٹھیک ہے۔ Apposite جیہڑا ہے sempre vero تے دو واری falso ہے۔ Falso کیہدے کیہدے نال ہے جی؟ اک ہوندا ہے foro نال تے اک ہوندا ہے quando نال۔ ٹھیک ہے جی۔ Apposite خاص، sempre vero، دو falso، اک foro نال اور اک ہوندا ہے quando نال۔ ٹھیک ہے جی، اج دیاں نشانیاں کافی نیں۔ تے دوسرا فیر بار بار اوہی چیز آکھنا، جیہڑی صحیح تیاری ہونی ہے تہاڈی Esercizio per argomenti توں ہونی ہے۔ ٹھیک ہے، بار بار ایتھوں ہی رپیٹ کریا کرو، ایہدے نال تہاڈیاں غلطیاں کٹنیاں نیں۔ ٹھیک ہے جی۔ تے esame جیہڑا ہے، جتنی تہاڈے چیپٹر کلیئر نیں، جتنے تساں تیاری کیتی ہے، صرف esame اتنے دا ہی کرنا ہے۔ اگر دو دی تیاری کیتی ہے تے صرف دو دا esame کرو۔ تن نیں، چار نیں یا جنی وی تہاڈی تیاری ہو گئی ہے، اتنیاں وچوں ہی esame کرنا ہے، ساریاں وچوں esame نہیں کرنا۔ ٹھیک ہے۔ تے esame جیہڑے نیں دن دے تن، چار، پنج کر لو، ٹھیک ہے، اوہ کافی اتنے بڑے ہوندے نیں۔ زیادہ جیہڑے نیں argomenti کریا کرو۔ اوکے جی، اللہ حافظ، ست سری اکال جی۔